بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم جدا نام فاطمہ ہے حسنین دیو مائیں جدا نام فاطمہ ہے حسنین دیو مائیں او جڑی رحمتاں دی چھائیں جڑی رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں میرا دین ہے محمد ایمان ہے محمد میرا دین ہے محمد ایمان ہے محمد اہل ایمان دی پڑھے خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں حسنین دیو مائیں او جیڑی رحمتاں دی چھائیں جو رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں جدا نام فاطمہ ہے حسنین دیو مائیں ہر ایک نشان پھڑے زہرا دا پاک پلہ پردہ نشین جونے ان عورتاں دی واللہ ان عورتاں دی واللہ جو امیر کاروائیں حسنین دیو مائیں جو رحمتاں دی چھائیں جو رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں جدا نام فاطمہ ہے حسنین دیو مائیں مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں پچھلے خطبہ جمعۃ المبارک دی اندر میں تواڈے سامنے سیرت بنات رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نہ چند معروضات رکھیاں سن وقت دی قلت دی وجہ کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مختصر آپ دی 3 بیٹیاں دی سیرت میں بیان کر سکیا وعدے با مطابق آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر سیدہ طیبہ طاہرہ زاکیہ حافظہ عالمہ قاریہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سب تو چھوٹی
اور آپ دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے فضائل و مناقب اور آپ دی سیرت دے حوالے نال اج میں تساں احباب دے سامنے کچھ معروضات رکھاں۔ بالخصوص میریاں ماواں بہناں اج دے خطبے نو پوری توجہ نال سماعت فرمان۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ تعالیٰ نے اتنا پیارا کردار اور ایڈی سونی سیرت عطا فرمائی کہ ساڑی آج دی خواتین نو بہترین آئیڈیل دے طور تے اگر کسی شخصیت نو فالو کرنا چاہیے تو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دی سیرت۔ میں عرض کیتا سی کہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دیاں 3 بہناں سن اور آپ دے 3 بھائی سن۔ سیدہ فاطمہ نبی پاک دی وہ بیٹی ہے کہ نبی پاک دی زندگی دے اندر آپ دے سیدہ فاطمہ دے 3 بھائی وفات پا گئے اور 3 بہناں وفات پا گئے اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ کلیاں رہ گئے۔ سن ولادت دے اندر اگرچہ علماء اندر اختلاف ہے لیکن زیادہ تر علماء نے لکھا ہے کہ نبوت دے اعلان تو تقریباً کوئی 5 سال پہلا آقا علیہ السلام دی عمر تقریباً کوئی 35 سال سی تو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا آپ دی ولادت۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو اس بات سے۔ سیدہ فاطمہ دا نکاح جناب علی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ اللہ تعالیٰ نے آپ نو بچے عطا کیتے 3 بیٹے تے 3 بیٹیاں۔ پہلے بیٹے دا نام سیدنا حضرت حسن بن علی رضی اللہ عنہ، دوسرے بیٹے دا نام جناب حسین بن علی رضی اللہ عنہ، تیسرے بیٹے دا نام سیدنا محسن بن علی رضی اللہ عنہ۔ حسنین کریمین دی عظمت اور شان تو تسی واقف ہو۔ سیدنا محسن رضی اللہ تعالیٰ عنہ دا حدیثیں تذکرہ اس وجہ کر کے نہ زیادہ نہیں آیا کہ آپ بالکل چھوٹی عمر اندر ہی وفات پا گئے سن۔ 3 بیٹیاں سن۔ پہلی بیٹی دا نام سیدہ زینب رضی اللہ تعالیٰ، دوسری بیٹی دا نام سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ، تیسری بیٹی دا نام سیدہ ام کلثوم رضی اللہ عنہ۔ 3 بیٹیاں دے نام اپنیاں بہناں دے نام تو رکھے سن۔ اور ایک بڑی زبردست دلیل ہے کہ حقیقت دے اندر سیدہ فاطمہ دیاں 3 بہناں سن کیونکہ اینا پیار اتنی محبت جڑی اپنائی ہے کہ اپنیاں 3 بیٹیاں دے نام بہناں دے نام تو رکھے۔ اور سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ دی جڑی لخت جگر سی اے بھی بچپن اندر تھوڑی عمر اندر ہی وفات پا گئیاں سن۔ باقی دونوں بیٹیاں جوانی نو پہنچیاں۔ سیدہ زینب دا بھی نکاح ہویا تے سیدہ ام کلثوم دا بھی نکاح ہویا۔ سیدہ زینب دا نکاح حضرت عبداللہ بن جعفر دے نال ہویا سی۔ حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی دے بھائی سن، انہاں دے بیٹے عبداللہ نال سیدہ زینب دا نکاح ہویا۔ اور سیدہ ام کلثوم دا نکاح امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ اے ہے آپ دا تعارف۔ سیدہ فاطمہ دا نام فاطمہ اور 2 مشہور آپ دے لقب سن۔ ایک تے زہرا، زہرا دا معنی ہوندہ ہے کھڑیا ہویا تازہ پھول، کھلیا ہویا تازہ پھول۔ اور ایک آپ دا لقب سی بطول، بطول دا معنی ہوندہ ہے سچی اللہ نال اخلاص نال محبت کرنے والی عورت، سچی اخلاص والی عورت۔ آؤ ذرا توجہ فرماؤ، غور کرو۔ سیدہ فاطمہ دی میں سیرت تواڈے سامنے رکھ۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، اے اہل بیت والیو،
اے میرے نبی دے کرانے والیو میں اللہ دا ارادہ ہے تانوں پاک کر دین دا. سپیکر نو صحیح کرو, عجیب سادہ جی آواز کھول دیو, کچھ کو بند کر. اللہ رب العالمین فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العالمین فرماندے نے اہل بیت والیو میں اللہ دا ارادہ تانوں پاک کر دین دا ہے. سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماندیاں نے, اس صحیح مسلم دے اندر روایت موجود ہے. امی عائشہ فرماندیاں نے دنیا کائنات دے جدوں یہ آیت مبارکہ نازل ہوئی ہے اللہ دے رسول انج باہر نکلے, میرے پاک پیغمبر نے اپنے وجود اطہر تے ایک چادر اوڑھی ہوئی ہے. اللہ دے رسول ایک جگہ تے بیٹھ کے تشریف فرما ہوئے, اے دے جناب حسنین کریمین آ گئے, سیدہ فاطمہ الزہرا آ گئیاں, سیدنا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آ گئے. اللہ اکبر. میرے پیغمبر نے انہاں نوں چادر دے اندر بٹھا لیا, چادر دے اندر لے کے میرے آقا فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ رب العالمین فرماندے نے اہل بیت والیو اللہ تانوں پاک کرن دا ارادہ رکھدے نے, پاک کرن دا. حضرات توجہ فرمانا, غور کرنا. اللہ دے قرآن دا ایک ہور مقام اللہ فرماندے نے یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعزین. اللہ رب العالمین فرماندے نے اے محبوب پیغمبر اپنیاں بیویاں نو کہہ دیو, اپنیاں بیٹیاں نو کہہ دیو, اور مومنہ دیاں عورتاں نو کہہ دیو جنہوں کرو باہر آون کسی مجبوری دے نال تے اپنی زینت نو ظاہر نہ کریا کرن, پردے دی حالت دے اندر اپنے وجود تے چادر اوڑھ کے باہر آون. اللہ اکبر. تاکہ کوئی زمانے دا گنڈا انہاں نوں پریشان نہ کرے, کوئی انہاں دی عزت دا ڈاکو نہ بنے. اللہ اکبر. حضرات محترم اگر تسی توجہ کرو گے نا تے اس آیت کریمہ دی تفسیر بندیاں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نظر آن گیاں. میں سیدہ فاطمہ دی تینوں عظمت بیان کراں. اللہ اکبر. میرے نبی دیاں بیٹیاں چار نے, مگر اے حقیقت بات ہے میرے نبی نو اس سیدہ فاطمہ نال باقی بیٹیاں نو بہتا پیار سی, میرے نبی نو انہاں محبتاں بہت زیادہ سن. او دی کچھ وجوہات میں تیرے سامنے رکھنا. پہلی وجہ اے فیصلہ بادیو اولاداں والے بیٹھے, اولاداں والے بچیاں دے اندر تسی جان دیو جڑا بچہ چھوٹا ہوئے, اپنے بچیاں دے اندر جڑی بچی چھوٹی ہوئے باپ نو دے نال محبت بہتی ہوندی ہے, پیار بہتا ہوندا ہے. میرے بچیاں دے وچوں میری جڑی چھوٹی بیٹی ہے تقریباً کوئی 2.5 سال دی بچی میری چھوٹی جی. اللہ اکبر. رات نو 2 بجے میں بیان کر کے 3 بجے بیان کر کے جدوں گھر واپس آنا وانا تے او دی نبی میرے نال عجیب محبت ہے تے مینوں وی او دے نال بڑا پیار ہے. اللہ دے فضل نال اللہ نے مینوں بیٹا بھی عطا کیتا, مگر سچی گل کردا پیا وا پتر نال بھی بڑا پیار ہے, مگر اس بچی نال مینوں کوئی خصوصی محبت تے پیار ہے. رات نو سفر کر کے اگے تھکے ٹوٹے آ کے بستر تے ڈگی گئے تے جدوں او 2-2.5 سال دی بیٹی سینے تے لیٹ دی تے جدوں پیار نال کہندی میرے ابو آ گئے نے تے اللہ دی قسم تھکاوٹاں دور ہو جاندیاں نے, پریشانیاں دور ہو جاندیاں نے. چھوٹے بچے نال باپ نو پیار بڑا ہوندا ہے تے سیدہ فاطمہ اپنیاں بہناں دے وچوں سب تو چھوٹی میرے نبی دی لگدے جگری محبت کیوں نہ زیادہ ہوے. پھر دوسری گل ایویں سونیا سیدہ فاطمہ دی عمر تھوڑی سی جدوں سیدہ امی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دنیا تو وفات پا گئیاں نے تے جان دیو نا اولاداں والیو جدوں ماں مر جائے نا تے باپ
باپ نو چھوٹے بچے نو بہتا پیار دینا پیندا ہے، دورا پیار دینا پیندا ہے، ماں والا پیار بھی دینا پیندا ہے تے باپ والا پیار بھی دینا پیندا ہے۔ میرے نبی نو محبت بڑی سیدہ فاطمہ دے نال۔ اللہ اکبر کیتے اللہ اکبر۔ تیسری وجہ اے وے سونیا کہ نبی پاک دی ساری اولاد دے وچوں اکو ہی میرے نبی دی بیٹی سیدہ فاطمہ وے۔ اللہ اکبر۔ باقی سارے بچے میرے نبی دی حیاتی طیبہ دے اندر وفات پا گئے سن، ایک سیدہ فاطمہ زندہ سی۔ تے تسی سمجھ سکتے ہو فیصل آبادیو جدے بچے فوت ہو جاون، جدیاں بیٹیاں فوت ہو جاون تے ایک جگر دا ٹکڑا باقی ہوئے، پھر اس کلے نال کنا پیار ہوئے گا، اودے نال کنیاں محبتاں تے کنیاں عقیدتاں ہون گیاں۔ پھر اللہ تعالیٰ نے مقام عطا فرمائے سیدہ فاطمہ نو اللہ رب العالمین نے اللہ اکبر جنت دیاں عورتاں دی سرداری عطا کیتی۔ حسنین کریمین جیسے کائنات دے رب نے میری سیدہ فاطمہ نو لخت جگر عطا کیتی نے۔ پھر پیار تے بہتا ہوئے گا، محبتاں تے بہتیاں ہون گیاں۔ اللہ اکبر۔ آ میں تینوں سیدہ فاطمہ دا اپنے بابے نال پیار دساں، اپنے بابے نال محبت دساں۔ میاں عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے لوگو جدوں بھی سیدہ فاطمہ آ جاندیاں نا تے اللہ دے رسول اپنی بیٹی نو ویکھ کے کھڑے ہو جایا کر دے۔ میرے نبی اپنی بیٹی دا استقبال کریا کر دے۔ او تیاں جمن تے دل تنگ کرن والیا، بیٹیاں نال نفرت کرنے والیا، میرا نبی بیٹی نو ویکھ کے استقبال وچ کھڑا ہو جاندا سی۔ میرے نبی بیٹی دی پشانی تے بوسا دیا کر دے تے کدی پیار نال کہندے لوگوں میرا پتر آ گیا ہے، میرا شہزادہ آ گیا ہے، میرے جگر دا ٹکڑا آ گیا ہے۔ تے اسی طرح میاں شاہ فرماندیاں نے سیدہ فاطمہ بھی نبی نال پیار کریا کر دیا۔ جدوں اللہ دے رسول سیدہ فاطمہ کول جاندے تے سیدہ فاطمہ بھی استقبال واسطے کھڑیاں ہو جاندیاں تے نبی پاک دے ہتھاں تے بوسا دیا کر دیاں۔ میرے ابو آ گئے، اللہ اکبر، نبیاں دے سردار آ گئے، اللہ اکبر۔ سیدہ فاطمہ اپنی جگہ تو اٹھ گئی، اللہ دے رسول نو اپنی جگہ تے بٹھایا کر دیا سنے۔ باپ تے بیٹی دا پیار اللہ اکبر ہوندا ہی اس انداز نال۔ ہن توجہ کرنا، ذرا غور کرنا، صحیح بخاری اندر روایت آندی ہے میرے پاک نبی نے جدوں مکے والیاں دے سامنے اعلان کیتا ہے توحید والا، میرے نبی نے جدوں لوگاں نو دسیا لا الہ الا اللہ، لوگوں لات دی عبادت نہ کرو، منات دی نہیں، عزا دی نہیں، حبل دی نہیں، وقت دی نہیں، سواب دی نہیں، یعوق دی نہیں، نصر دی نہیں، کوئی کرنے والا نہیں، کوئی بھرنے والا نہیں، ایک کائنات دے رب دے پجاری بن جاؤ، ایک اللہ دے در دے منگتے بن جاؤ۔ تے مشرکین مکہ نے میرے نبی نال دشمنیاں پا لیاں نے۔ اللہ اکبر۔ حدیث پاک اندر آندا ہے میرے نبی ایک دن حتیم دے اندر بیت اللہ دے اندر میرے نبی اللہ دی عبادت کردے پے نے تے اے دے سامنے ایک جناب ہاتھ دے اندر ڈیرے تے مشرکین مکہ جمع ہوئے نے تے ابو جہل بے ایمان بھی موجود ہے۔ او دی نظر پے گئی ہے کہ اللہ دے رسول نماز پڑھدے پے نے، اینے تو جواناں نو تیار کیتا، کہن لگا انج کرو نا فلاں محلے دے اندر میں ویکھے انہاں لوگاں نے اونٹ ذبح کیتا ہے تے او دا جڑا اوجر ہے او دی جڑی اوجری او رکھی ہے انہاں نے اوتھے گھوڑے دے اندر انج کرو نا جاؤ اج میں تانوں جناب انعام دیاں گا، میں تواڈے تے خوش ہوواں گا، راضی ہوواں گا۔ اللہ دے رسول نو پریشان کرو نا، او اوجری چک کے لے آؤ تے جدوں اللہ دے رسول سجدے چ چلے جان انہاں دی کمر تے اوجری رکھ دیا جے۔ اللہ اکبر۔ توجہ کرنا، ذرا غور کرنا، انہاں نے ظالماں نے انج کیتا، اوجری چکی تے میرے نبی دے پیچھے آ کے کھڑے ہو گئے۔ میرے پاک پیغمبر سجدے دی حالت اندر چلے گئے نے، میرے نبی امت دے غم اندر اللہ دی بارگاہ وچ گڑ گڑا رہے نے، پر اے امتی ظالم اس قدر ظلم تے اترے نے، میرے نبی دی کمر تے اوجری رکھ دیتی ہے نہ اونٹ والی۔ اللہ اکبر۔ میرے نبی دی کمر تے اوجری رکھی، میرے نبی رو رو کے اللہ نو مناندے پے نے امت دی خاطر، پر اے ظالم ظلم کما رہے نے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی نظر پہ گئی، دوڑ دے میرے پاک پیغمبر دے وال آئے، اللہ اکبر، اوجری ہٹان دی کوشش کی تھی، مگر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے انہاں دی طبیعت ذرا کمزوری جی، چھوٹا قد، چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں تے کمزور جی جان ہے، انہاں کول اوجری نہیں ہٹائی گئی تے روندیاں روندیاں دوڑ لا دیتی میرے پاک نبی دے گھر دے وال۔ دروازہ کھٹکھٹایا وے، اندروں آواز آئی ہے کون ہے؟ اللہ اکبر۔ سیدہ فاطمہ نے آواز دی تھی، اللہ اکبر۔ عبداللہ بن مسعود فرماندے نے نی بیٹی فاطمہ، نی بہنا فاطمہ، تینوں پتہ ہے حتیم اندر تیرے ابو
نماز پڑھتے پے رہے تے مشرکین مکہ نے انہاں دی کمر تے اوجری رکھ دیتی ہے، لہذا میرے کو ہٹائی نہیں جا رہی۔ فاطمہ میں تینوں دسن واسطے آیا تے اولادا والے ہوتیاں کول ماپیاں دے دکھ نہیں ویکھے جاندے، بڈھے باپ دے صدمے نہیں ویکھے جاندے، بیٹیاں پاویں پردیس اندر ہون او تے ماپیاں دے سکھاں نوں روندیاں رہندیاں نے، او تے دعاواں ہی کردیاں رہندیاں نے، مولا ماں باپ نوں سکھ عطا کر دے، میرے امی ابو راضی رہن۔ تے بیٹی فاطمہ نے دوڑ لا دیتی، اولادا والے اج ساڈیاں بیٹیاں بھی بازاراں دے اندر آندیاں نے، فیشن کر کے آندیاں نے، میک اپ کر کے بے پردہ ہو کے آندیاں نے۔ میرے نبی دی بیٹی اج اپنے باپ دے غم دے اندر روندی آ رہی ہے، دوڑدی آ رہی ہے، تے مشرکین مکہ میرے نبی نو ویکھ کے ہسدے پے نے، میرے نبی نو ویکھ کے مسکراندے پے نے۔ سیدہ فاطمہ نے میرے نبی دے ول ویکھے، اللہ اکبر، اس اوجری دے وچوں نکلن والا گندا خون تے پانی میرے نبی دے والاں دے اندر داخل ہو رہے، میرے نبی دی کمر تے لگدا پیا وے۔ سیدہ فاطمہ نے ایک پاسو اس اوجری نو پکڑیا، ایک پاسو حضرت عبداللہ بن مسعود نے پکڑے تے اوجری سائڈ سے کیتی ہے، میرے نبی انج کر کے کھڑے ہوئے تے سیدہ فاطمہ روئی جاندیاں نے تے مشرکین مکہ دے ول ویکھدیاں پیاں نے۔ بعض محدثین نے یہ بھی گل بیان کی، سیدہ فاطمہ نے کہا، اے کائنات دا رب، انہاں جنہاں لوگاں میرے بابے نو پریشان کیتے، میرے ابو نو دکھ دیتا ہے، اللہ انہاں تے کنانی قحط نازل کر دے، اللہ سونیا لقمے لقمے نو ترس جاون، اللہ انہاں تے عذاب نازل کر دے۔ میرے پاک پیغمبر نے بیٹی دا دکھ ویکھے، اللہ دے رسول نے بیٹی دے ہتھاں نو پکڑے، اپنی دھی نو سینے نال لائے تے میرے نبی نے انہاں مشرکین مکہ واسطے بد دعا کر دیتی، بیٹی پریشان نہ ہو، تیرے بابے نو تنگ کرن والے ضرور عبرت دا نشان بن جان گے۔ حضرات انہاں دے وچوں بیشتر جنگ بدر دے اندر جناب بڑی بھڑی موت مارے گئے۔ اللہ اکبر، اتنا پیار سیدہ فاطمہ نو میرے پاک پیغمبر دے نال سی، میرے نبی نال ایڈی محبت سی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو۔ اللہ اکبر، حضرات توجہ کرنا، غور کرنا، جدوں میرے نبی ہجرت فرما کے مدینہ المنورہ چلے گئے نے، سیدہ فاطمہ مکے رہ گئیاں، جناب ام کلثوم مکے رہ گئیاں۔ اللہ اکبر، سیدہ رقیہ حضرت عثمان دے نال ہجرت کر کے حبشہ دے ول چلیاں گئیاں سن، سیدہ زینب بھی میرے نبی دی بیٹی مکے رہ گئی، میرے نبی مدینہ المنورہ دے اندر چلے گئے۔ ایتھوں پھر میرے نبی نے صحابہ نو بھیجے کہ میریاں بیٹیاں میرے خاندان نو مدینے لے کر کے آؤ۔ اللہ اکبر، حضرات پھر سیدہ فاطمہ، سیدہ ام کلثوم میرے نبی دے اہل و عیال نو جناب لے کر کے مدینہ المنورہ دے اندر صحابہ آ گئے نے۔ وقت گزردا چلا گیا، جنگ بدر ہوئی، جنگ بدر دے اندر کائنات دے رب نے میرے نبی دے یاراں نو فتح یاب کر دیتا ہے تے جنگ بدر تو بعد سیدہ فاطمہ جدوں جوان ہو گئیاں نے، سونیا میرے پاک پیغمبر نو سوچاں چ پے گئے نے، بیٹی جوان ہو جائے تے لوگوں تیاں نو گھراں دے اندر نہیں بٹھائی دا۔ میرے نبی دی سیرت دسدی پئی ہے، اللہ دے رسول اپنی بیٹی دے بارے غور و فکر کردے نے، سوچدے نے کہ اپنی بیٹی دا جلدی جلدی نکاح کر دے وا۔ حضرت ابو بکر صدیق نے میرے پاک پیغمبر نو آکھیا، سونے سیدہ فاطمہ دے نال نکاح دا ارادہ رکھنا وا۔ میرے نبی نے خاموشی دا اظہار کیتا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے آکھیا، اللہ دے رسول میں سیدہ فاطمہ نال نکاح دا ارادہ رکھنا۔ میرے نبی خاموش ہو گئے، بلکہ میں تے ایک روایت اندر بڑے آقا فرماندے نے، ابو بکر عمر اصل دے اندر میں اپنی بیٹیاں یا اپنی زندگی دے کسی بھی معاملے دے اندر اپنی مرضی نال فیصلہ نہیں کر سکتا، جو فیصلہ کائنات دا رب کرے گا وہ مینوں منظور ہوئے گا۔ اللہ اکبر، حضرات محترم میں پڑھے حضرت ابو بکر صدیق حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے کول جاندے رہے، پر میں علی پیاریا تو شادی کیوں نہیں کر لیتا؟ تے میرے علی گھریلو طور تے بڑے جناب اللہ اکبر حالات ماڑے نے، غریب انسان نے۔ حضرت علی فرماندے نے میں غریب جہا بندہ مینوں رشتہ کینے دینا ہے؟ پر میں علی پیاریا میرا دل مندا ہے تو اللہ دے رسول کول جا کے رشتہ طلب کرنا سیدہ فاطمہ دا۔ اللہ اکبر، اللہ دے رسول تینوں رشتہ دے چھڈن گے تو انہاں دا بھتیجا وی ہے تو انہاں دے گھر دے اندر پرورش بھی پائی ہے۔ حضرت علی فرماندے نے مینوں شرم آندی ہے، میں اللہ دے رسول نال یہ گل کیویں کراں گا؟ کتھے نبی دی بیٹی سیدہ فاطمہ تے کتھے میں علی رضی اللہ تعالی عنہ؟ سوچ جناب حیا اکھاں دے اندر حیا وے۔ حضرت ابو بکر صدیق نے میرے علی نو تیار کیتا، پر میں علی
پیاریا تسی جاؤ تے صحیح نا اور سیدہ فاطمہ دا ہاتھ تے پاک پیغمبر کو منگو۔ حضرت علی چلے گئے، میرے نبی تشریف فرما رہے۔ حضرت علی میرے نبی دے کول گئے تے جناب چپ کر کے کھڑے ہوئے نے نظراں جھکا کے اے دے اللہ رب العالمین نے میرے نبی تے وہی نازل فرما دیتی ہے کہ علی تواڈے کول آیا ہے تواڈی بیٹی دے رشتے واسطے۔ اللہ اکبر۔ آقا فرماندے نے علی کیویں آنے ہوئے نے؟ حضرت علی خاموش نے۔ اللہ دے رسول فرماندے نے علی فاطمہ دے رشتے واسطے آیا ہے۔ حضرت علی فرماندے نے جی محبوبہ۔ اللہ اکبر۔ فرمایا علی مینوں منظور ہے تیرا رشتہ، مگر لیا کوئی تیرے کول ہے ایسی چیز جڑی فاطمہ دے دے وے؟ کوئی ہے حق مہر واسطے تیرے کول کوئی چیز، کوئی انتظامات کر لوے گا؟ اللہ دے رسول میرے کول ہور تے کچھ بھی نہیں، ایک میرے کول سواری ہے تے ایک میرے کول زیرہ ہے، میں جنگ اندر استعمال کرنا۔ اللہ اکبر۔ میرے آقا فرماندے نے علی پیاریا گھوڑا تے رہن دے، اپنی سواری رہن دے، جنگ اندر کام آ جائے گی تے جڑی زیرہ ہے انہوں فروخت کر دے منڈی دے اندر، کچھ پیسے لے کے آتا کہ کچھ جناب سامان لے لیا جاوے اور سیدہ فاطمہ دے نکاح دی تیاری کی جائے۔ میرے علی لے کر کے نکلے نے اپنی دیرانوں بیچن واسطے۔ حضرت ابو بکر صدیق نال ملاقات ہوئی، فرمایا علی سنا کی بنے؟ فرمایا ابو بکر جی اللہ تعالیٰ نے مہربانی کی ہے، محبوب نے رشتے تو ہاں کر دیتی ہے، مگر میں غریب بندہ تے اللہ دے رسول نے جڑا اللہ اکبر مینوں بھیجیا ہے کہ جیرا میں منڈی اندر فروخت کر دیواں تے میں سوچی جانا دی اتنی قیمت تے نہیں ملے گی، میں فاطمہ واسطے کی انتظام کراں گا، نبی دی بیٹی واسطے کی خریداں گا۔ حضرت ابو بکر فرماندے نے علی پریشان نہ ہو، میں تینوں انج دا بندہ دسنا مدینے دے اندر جڑا ایندا پورا مول لائے گا، جڑا تیرے نال بڑا پیار کرے گا۔ فرمایا او کون ہے؟ فرمایا انج کرو نہ جاؤ حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دے کول جاؤ۔ اللہ اکبر۔ میرے علی میرے عثمان کول گئے نے، عثمان میں اپنی زرہ بیچنا چاہنا وا، فروخت کرنا چاہنا، لہذا مینوں کچھ پیسیاں دی ضرورت۔ علی کی پیسیاں دی ضرورت بن گئی؟ اللہ اکبر۔ فرمایا اللہ دے رسول نے سیدہ فاطمہ دے نال میرا رشتہ طے کر دیتا ہے، نبی دی بیٹی نوں میں اپنے گھر لے کے آنا ہے تے میرے کول پیسے کوئی نہیں، کچھ پیسیاں دی ضرورت ہے۔ اللہ اکبر۔ 480 درہم میرے عثمان نے حضرت جناب اللہ اکبر علی رضی اللہ تعالیٰ عنہ دے بدلے دے اندر دیتے نے۔ آپ نے اور بھی محبتاں کیتیاں، فرمایا علی اور ضرورت ہوے آ کے میرے کو لے جی۔ جدوں حضرت علی جان لگے تے میرے عثمان فرماندے نے علی پیارے زیرہ بھی نال لے جا، جنگ دے اندر تو پا کے کفار دا مقابلہ کرے گا، اللہ تیرے برابر مینوں بھی ثواب دیتی جائے گا، مینوں بھی اجر ملدا رہے گا۔ اللہ اکبر۔ حضرت علی لے کے پیسے چلے گئے، ان نکاح دیاں تیاریاں کچھ چیزاں دے نال خریدیاں گئیاں۔ میرے نبی فرماندے نے میری فاطمہ خوشبو نو پسند کر دیے، ایداں دے وچوں خوشبو بھی ضرور لے لیا جی۔ اللہ اکبر۔ حضرات کچھ چیزاں میرے نبی نے اپنی بیٹی دے نکاح دیاں تیاریاں کر لیاں نے، اے دے میرے حضرت علی دلہا بن کے آ گئے۔ اللہ اکبر۔ حضرت علی دے نال میرا ابو بکر بھی براتی ہے، میرا عمر بھی براتی ہے، جان دیو میرے علی دے نکاح دے گواہ بھی ابو بکر عمر تے عثمان نے۔ آج کئی بکواس کرنے والے بکواس کر دے رہے میرے نبی دے صحابہ دے بارے کہ آپس وچ پیار نہیں سی، مینوں دس میرے علی دی شادی دا خرچہ کون کرن والا ہے، مینوں دس میرے علی دے نکاح دا گواہ کون پیا بندا ہے؟ اے پیار نہیں تے ہور کی تیریاں ساریاں گلاں جھوٹیاں نے۔ اللہ دا قرآن سچا ہے، مولا فرماندے نے اشداء علی الکفار رحماء بینہم، او کافراں واسطے سخت سن، آپس وچ بڑے نرم سن، ایک دوجے نال پیار کردے سن۔ اج گواہ بنے میرے علی دی، حضرت عمر تے ابو بکر صدیق میرے علی دی طرفوں گواہ بنے نے، میرے عثمان سیدہ فاطمہ دی طرفوں گواہ بنے نے۔ اللہ اکبر۔ آقا فرماندے نے لے آؤ، اللہ اکبر، اپنیاں بیویاں نو حکم دیتا ہے کہ سیدہ فاطمہ نو تیار کر دے وہ۔ اج سیدہ فاطمہ تیار ہوندیاں پیاں نے تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ دی زبان وچ ہوئے جملے نکل گئے، نہیں فاطمہ بڑی پیاری لگدی پئی ہے، تیرے نکاح دا موقع ہے، کاش اج تیری امی خدیجہ زندہ ہوندی۔ ماواں دے دل اندر بڑے ارمان ہوندے نے مسلماناں، پتر دی جوانی ویکھن دے، بیٹی دی جوانی ویکھن دے، انہاں موقعاں تے بندیاں نو وچ یاد آ جایا کردے نے۔ ادھر جملہ سیدہ ام سلمہ دی زبان وچوں نکلیا تے سیدہ فاطمہ دا دل پس پہ رونا شروع کر دیتا ہے،
کتار اج امی یاد آ گئی ہے اج میں بڑے بڑے کریل جوان اس موقع تے روندے ویکھے نے میں بڑیاں بیویاں اس موقع تے روندیاں ویکھیاں نے پوچھیا جائے مسئلہ کی ہے اس دلہن دا ابو موجود کوئی نہیں ایدی امی فوت ہو گئی ہے اللہ اکبر جدوں خوشی دے موقع تے اپنے یاد آ جاون تے بندہ رون لگ پیندا ہے اللہ اکبر تے پھر اے ایسا موقع ہے جدوں بندہ اپنے ماں باپ دے گھر تو کٹ کے اپنے خامن دے گھر چلا جائے گا آج تو بعد ماں باپ دے گھر والے نخلے کوئی برداشت نہیں کرے گا وہ ناز کوئی نہیں اٹھائے گا بیٹی دے اللہ اکبر وہ بیٹیاں والیوں میں ہاتھ بن کے انتظار کرنا پیا خدا را کسی دی بیٹی نو پریشان نہ کریا کرو کسی دی دھی نو دکھی نہ کریا کرو میرے نبی نو دسیا کہ سونیا تہاڈی بیٹی فاطمہ روئی جاندی ہے چپ نہیں بھی کر دی میرے نبی گئے نے سیدہ فاطمہ نو میرے پیغمبر نے سینے نہ لائے میرے نبی نے دلا سے دیتے سر دیا تر کے آقا فرما دے نے فاطمہ گال سن لے میں نو پتہ ہے تیری امی موجود کوئی نہیں مگر فاطمہ میں تیری امی والا پیار بھی کرنا وا میں تیرے باپ والا پیار بھی کرنا فاطمہ گال سن لے میری بیٹی فاطمہ تو نبی دی بیٹی ہے تے علی دے گھر بھی جانی ہے میرے علی نو پریشان نہ کری اپنیاں ضرورتاں دے معاملے اندر میں علی دیاں دولتاں ویکھ کے تیرا نکاح دی نال نہیں کیتا میں علی دی شجاعت ویکھ کے میں تیرا نکاح دی نال نہیں کیتا میں علی دا تقوی ویکھی میں علی دی پرہیزگاری ویکھی اللہ اکبر میں علی دی دینداری ویکھ کے نکاح کیتا ہے فاطمہ میری بیٹی صبر کرنا ہی صبر آئے کاش اج اسی اپنیاں بیٹیاں نو جاندے ہویا انج دی وصیت کر دئیے تے گھر نہ ٹوٹن اج اختلافات پیدا نہ ہون اسی جاندے اونوں کہنے ہاں تینوں کوئی پریشانی آوے تو چار بھراواں دی کلی پہڑے تو انہاں دی گل برداشت نہیں کرنی اسی آپے نبڑ لواں گے سدے تے گھر ٹوٹ جاندے نے میرے نبی فرماندے نے فاطمہ پاویں نبی دی بیٹی ہے پر میری بیٹی اپنے خاوند دی عزت کرنی ہے اپنے خاوند دی اطاعت کرنی ہے اپنے خاوند اپنے گھر والے دی اللہ اکبر اطاعت و فرما برداری دی اندر زندگی گزارنی ہے حضرات توجہ کرنا اج سیدہ فاطمہ اپنے بابے دے گھروں جدا ہون لگیاں نے اج ودا ہون لگیاں تیاریاں ہو گئیاں نے سیدہ فاطمہ نو ماں دی بھی بڑی یاد آندی ہے ابو دے پیار بھی بڑے یاد آ رہے نے اللہ اکبر او لوگو تیاں تے رحمتاں ہوندیاں دے جدوں انج دے موقع آ جان تے ماں باپ بھی رون لگ پیندے نے اللہ اکبر حضرات توجہ کرنا غور کرنا بیٹیاں نال پیار کریا کرو اے تیاں تواڈے واسطے اللہ دی رحمت تے اللہ دی طرفوں بڑی عظیم نعمت جے نال پیار کریا کرو اور میں بیٹیاں نو ہی کہاں گا خدا راو میریو بیٹیو او میریو بہنو انہاں ماپیاں نو تواڈے تے بڑے مان ہوندے نے اپنے ماپیاں دے مان نہ توڑیا کرو اپنے ماپیاں دے مان نہ توڑیا کرو اپنے ماں باپ دی عزت تے جاؤ حشمت دا خیال کریا کرو اللہ اکبر تواڈا دکھ تواڈے ماپیاں تو برداشت نہیں ہوندا تواڈا صدمہ تواڈے ماپیاں تو برداشت نہیں ہوندا اللہ اکبر تے اولاداں والے ہو تسی بھی اولاداں دے حق ادا کریا کرو اللہ اکبر میں کیوں نہ پھر تے اظہار کراں میں نہ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے ماما مانال وفا کر دیاں نے بابا لی دعا کر دیاں نے مانال وفا کر دیاں نے بابا لی دعا کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انہاں نو ویراں دا ہوندا مان انہاں نو ویراں دا
ਵੀਰਾਂ ਦੀ ਗੈਰਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਦੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਦੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਜਦ ਬੈ ਡੋਲੀ ਟੁਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਵੇੜਾ ਸੁੰਜਾ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਵੇੜਾ ਸੁੰਜਾ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਵੇੜੇ ਦੀ ਰੌਣਕ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਦੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਆਣ ਬਚਾਉਣਗੀਆਂ ਜਹੰਨਮ ਤੋਂ ਆਣ ਛੁਡਾਉਣਗੀਆਂ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਆਣ ਬਚਾਉਣਗੀਆਂ ਦੋਜ਼ਖ ਤੋਂ ਆਣ ਛੁਡਾਉਣਗੀਆਂ ਦੋਜ਼ਖ ਤੋਂ ਰੁਕਾਵਟਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਦੀਆਂ ਤੇ ਪਰੌਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی بیٹی سیدہ فاطمہ دا نکاح کر دیتا ہے جو دنیا والوں فیصلہ بادی ہو آج جنتی عورتاں دی سردار جاندی پئی حضرت علی دے نال آج میرے نبی دی بیٹی جا رہی ہے اللہ اکبر جناب وڈی کسی پجاروں دے اندر نہیں وڈی کسی گڈی دے اندر نہیں بلکہ پالکی دے اندر بھی نہیں میں تے پڑھیا سیدہ فاطمہ نو پیدل ترا کے سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ دے گھر وال بھیجا گیا سیدہ ام ایمن میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سیدہ ام ایمن نو نال بھیجے حضرات توجہ کرنا غور کرنا حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ دی رخصتی ہو گئی ہے پتہ جہیز دے اندر میرے نبی نے کی دیتا ہے میرے نبی نے اپنی بیٹی نو ایک مصلی دیتا ہے نماز پڑھنے واسطے اپنی بیٹی نے ایک چکی دیتی ہے آٹا بنانے واسطے اپنی بیٹی نے ایک چادر دیتی ہے اپنا جسم لپیٹنے واسطے ایک بستر میرے نبی نے اپنی بیٹی نے دیتا ہے آرام کرنے واسطے اللہ اکبر توجہ کرنا غور کرنا اتنے میں دو گلاں سمجھانیاں جی ادا اے بھی جناب بعض بندے آندے نے جہیز دینا ہی نہیں چاہیے جہیز بڑی وڈی لعنت نہیں میرے نبی چیزاں دیتیاں نے بیٹی نو اپنی حیثیت دے مطابق جو ضروریات دے زندگی دیاں چیزاں تھن ہاں اسلام فضول خرچیاں تو منع کردا ہے اج اسی اپنی بیٹیاں نو جہیز دینے ہاں تے نال ایل سی ڈی پہ دینے ہاں اپنی بیٹیاں نو جہیز دینے ہاں تے نال جناب ٹچ موبائل دینے ہاں جہیز جہیز دے اندر گڈیاں دینے وا میں ایک گل ضرور کراں گا سونیا جو اللہ نے تینوں دتا ہے دے اپنی بیٹی دے خرچ کر ایسا بھی نہیں کہ تیاں نو دینا نہیں چاہیے دینا چاہیے ضرور دینا چاہیے مگر بعض بندے انج کردے نے 2 لاکھ دا جہیز دے کے اودی حقیقی جڑی جائیداد اون دے تے قبضہ مار جاندے نے او دا حق مار جاندے نے نہیں اصل تے بیٹی دا جڑا حق ہے نا تیرے تے کہ اپنی جائیداد دے وچوں جڑا تیری بیٹی دا حصہ بندا ہے اونوں ادا کیتا جاوے اپنی بیٹی نو دیتا جائے جی وہ حقدار ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول جڑیاں چیزاں میسر سن میرے نبی نے اپنی بیٹی نو دتیاں نے اللہ اکبر ایسیاں فضول چیزاں نہیں دتیاں جڑیاں استعمال اندر نہ آون تے میرے نبی نے وہ چیزاں بھی دتیاں نے جڑیاں ضرورت دیاں نے اللہ اکبر حضرات محترم اور میں اپنی ماواں بہناں نو انتظار کراں گا تسی بھی اپنے بڈھے ماں باپ تے دکھی نو پریشان نہ کریا کرو کہ لے جی میں اے نہ دیتا تے میں اگلے گھر جانا کوئی نہیں اور چیزاں ضروری ہونیاں چاہیے میں پتہ ہے ماں باپ تے تیاں نو مان ہوندے نے مگر اپنے باپ دی جیب ول بھی ویکھیا کرو اپنے باپ دے حالات ول بھی ویکھیا کرو انہاں بڈھیاں نو پریشان نہ کریا کرو انہاں بیٹیاں دی وجہ کر کے جہیز دین دی وجہ کر کے ماپے پھر بڑے بڑے غلط کام کر بیٹھ دے نے لہذا پریشان نہ کرو جو اللہ نے تواڈے مقدر وچ لکھیا ہے تانوں مل جائے گا اور میں انہاں لوگاں نو انتظار کراں گا اللہ دیو بندیو جڑے جہیز دے سوال کر دیو تے ڈیمانڈاں لے کے آندے ہو اور مینوں 10 اللہ دیا بندیا جنہیں اپنے جگر دا ٹکڑا تیرے نال ٹور دیتے انہیں اپنے کول کیڑی شے رکھ لئیے ایویں نہ آکھیا کر میں گڈی نام دیو تے نکاح نہیں کراں گا مینوں کوٹھی نام دیو میں نکاح نہیں کراں گا اینا بینک بیلنس نام دیو میں نکاح نہیں کراں گا کوئی فائدہ نہیں تیریاں انہاں گلاں دا تے آخرت دا وبال کسی نوں پریشان نہ کریا کر تینوں پتہ ہے تیرے معاشرے دے اس بگاڑ جہیز والے نے اج کئیاں دی تیاں گھراں چ بڑیاں کر
کر دیتیاں نے ایاں دیاں بیٹیاں دے والیں چ چاندی اتر آئیے سفیدی اتر آئیے اج جہیز پورے نہ ہون دی وجہ کر کے لہذا اسلام دے اندر تے نکاح بڑا آسان ہے اللہ دی قسم اسلام دے اندر زنا دا اللہ اکبر بڑا مشکل کام ہے نکاح بڑا آسان ہے مگر اج اسی اپنے معاشرے دے اندر اتنا کہ مجبور کر دیتا ہے لوگوں کہ لوگ زنا سریام پہ کر دینے تے نکاح دا نام کوئی نہیں لیتا بیٹی نو نکاح کر کے دینا تینا سامان دینا پائے گا اے فلاں جگہ تے شادی کرنی تینیاں ڈیمانڈاں ہونا انہاں دیاں پوریاں کرنیاں پین گیاں میرے نبی نو میرے علی نے بھی کوئی ڈیمانڈ نہیں کی تھی میرے نبی نے جناب علی نو بھی کوئی ڈیمانڈ نہیں کی تھی حضرات جنت دیاں عورتاں دی سردار میرے نبی نے علی دے نال توڑ دیتی ہے اپنی لخت جگر سیدہ فاطمہ توڑ دیتی ہے اللہ اکبر اگر اگلی گل سننے والی ہو میری ماں بہن توجہ دل سماعت فرما لو اللہ اکبر اج ساڈیاں بیٹیاں بہناں جڑیاں نے اگلے گھر جا کے آندیاں نے میں بیے اس واسطے نہیں کیتا کہ میں تینوں روٹیاں پکا پکا کے دیواں میں اس واسطے نہیں کیتا کہ میں تینوں کپڑے دھو کے دیواں میں تینوں جنتی عورتاں دی سردار دی سیرت سناواں سیدہ فاطمہ دے کردار ول ویکھ اللہ دی قسم سیدہ فاطمہ روٹی پکانی تے بڑی دور دی گل ہے سیدہ فاطمہ تے چکی چ آٹا بھی آپ پیسیا کردیاں سن میری فاطمہ جناب اس گما میٹھے پانی والا جڑا میرے عثمان نے خریدیا سی اتوں سیدہ فاطمہ آپ جاندیاں سن پانی لین واسطے اپنے کندھیاں تے مشکیزاں چک کے لے آندیاں صحابیات بیان کردیاں نے میری سیدہ فاطمہ دے نرم و نازک بدن تے کندھے تے نشان بن گئے سن اللہ اکبر مشکیزے چک چک کے تے میرے نبی دی بیٹی اپنے خامن دی بڑی تابعدار سی اپنے خامن دی عزت کرنے والی سی اپنے خامن دا احترام کرنے والی سی اللہ اکبر میرے نبی دی بیٹی دے کردار تو کچھ سکھ لو میری ماں بہنو اپنے خامن دی عزت کرنی ہے احترام کرنا ہے میرے نبی نے اپنی بیٹی نو آکھیا سی بیٹی میرے علی دے گھر رہ کے نہ شکریہ نہ کری میرا علی مالی طور تے بڑا ماڑا بندہ ہے مگر بڑا دیندار ہے اللہ تے اللہ دے رسول دا بڑا محبوب ہے اللہ اکبر میری سیدہ فاطمہ نے پوری زندگی دے اندر حضرت علی نال جنی زندگی گزاری اللہ دی قسم ایک موقع بھی انجدا نہیں آیا کہ سیدہ فاطمہ نے میرے علی دے گھر رہ کے نہ شکری کیتی ہوئے تین دن کر دے اندر فاقے رہی دے مہینوں مہینے کر دے اندر چلا نہیں سی بڑھدا تے سیدہ فاطمہ اللہ دی رضا تے راضی رہا کر دیا سن اللہ اکبر میری سیدہ فاطمہ دا ایک لقب ہر راضیاں بھی ہے اللہ دی رضا تے راضی رہن والی اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا کران دے اندر نشیب و فراز معاملات ہو جایا کر دینے ایک دفعہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے راڑ کسے گل تو سیدہ فاطمہ دی ناراض کی ہو گئی ایتھے وال سکھ لو میرے بزرگوں تیاں نو وسان دا وال سکھ لو اپنیاں بیٹیاں دے کار آباد کرن دا اللہ اکبر ناراضگی ہو گئی حضرت علی اونچا بولے سیدہ فاطمہ دے راڑ سیدہ فاطمہ ناراض ہو گئی حضرت علی ناراض ہو گئے حضرت علی کروں چلے گئے غصے دے اندر سیدہ فاطمہ نبی پاک کو آ گئیاں اللہ دے رسول کو آ گئی تے پھریاں نے تے شام بہن والی ہو گئی اللہ دے رسول فرما دینی میری بیٹی فاطمہ تو جاندی کیوں نہیں اپنے گھر دے اندر ابو جی میں علی نال ناراض ہو کے آ گئیاں علی مینوں اج غصے ہوئے نے تے میرے نال بڑا اونچا بولے نے علی ناراض ہو کے گھروں چلے گئے تے میں ایتھے آ گئی میرے نبی فرماندے نے نہیں بیٹی فاطمہ تو اپنے خامد نو ناراض کر کے آئی ہے اگر میرے دروازے تے تینوں موت آ گئی تیرا باپ تیرا جنازہ بھی نہیں پڑھائے گا تو اپنے خامد نو ناراض کر کے چل میری دھی اپنے گھر دے اندر چل اپنے خامد دے کول میرے نبی نے نہیں آکھیا ہوندا کون ہے علی نبی دی بیٹی نو اونچا بولن والا ہوندا کون ہے علی جنت دی عورتاں دی سردار دے نال انج دی گل کرن والا میرے نبی فرماندے نے بیٹی خامد نو حق ہوندا ہے اپنی بیوی دے حاکم خامد بعض دفعہ اونچا بول جاندا ہے مرداں دی عادت ہوندی ہے مگر بیٹی با اپنے خامد دی نہ شکری نہیں کری دی خامد نال جھگڑا نہیں کرے دا اللہ دی قسم اگر اسی بیٹیاں دی انج تربیت کریے نا تے ماحول ہی بدل جائے تے تیاں دے گھر آباد ہو جاون اللہ اکبر بربادیاں ہوندیاں ہی اودوں نے جدوں اسی گل سنتے سمجھدے نہیں تے بیٹی دے نال تر پینے آپ پھڑنے آسی دسنے انہاں نوں کون ہوندا ساڈی بیٹی نال بدتمیزی کرن والا اللہ اکبر میرے نبی نے جنی آکھیا فرمایا جا بیٹی اپنے گھر اپنے بچیاں دے کول اپنے خاوند دے کول جا ابو جی حضرت علی دے گھروں باہر نکل گئے اسے اندر پتہ نہیں کدھر گئے میرے نبی آپ نکلے لی آجی تھے توہین سمجھے نے لوگ لو جی میں اپنی بیٹی نو اپنے جناب او دے خاوند
خاوند دے گھر چھڈن واسطے جاواں میری توہین ہو جائے گی۔ میرے نبی نے بیٹی فاطمہ نو ہی بھیجے کہ اپنے جناب داماد دی تلاش دے اندر نکلے۔ چلدے چلدے میرے نبی مسجد نبوی اندر آ گئے۔ حضرت علی زمین تے انج جناب ننگی زمین تے میرے علی لیٹے ہوئے نے۔ میرے نبی دیاں نظراں پیاں حضور فرماندے نے قم یا ابو تراب، اے ابو تراب، اے مٹی والے ذرا کھڑا ہو جانا۔ حضرت علی کھڑے ہو گئے، جی محبوبہ۔ حضرت علی فرماندے نبی پاک نے ایڈے پیار نال مینوں ابو تراب آکھے کہ میں پوری زندگی پھر اپنی کنیت ہی ابو تراب بنا لی۔ اللہ اکبر، مٹی والا، اللہ اکبر۔ توجہ کرنا، غور کرنا۔ ایتھے میں ایک درس دین لگا یار، میرے نبی تے گھروں بیٹی دا دکھ ویکھ کے آئے سن، بیٹی ناراض ہو کے آئی سی۔ میرے نبی اپنے جناب داماد دے پیچھے نکلے سن۔ میرے نبی نے جا کر کے انہیں میٹھے انداز نال آکھے، حضرت علی فرماندے نے میں پوری زندگی واسطے اپنی کنیت ہی پکا لی۔ یہ تو پتہ لگتا ہے میرے نبی نے اپنے داماد نو جا کے جھڑکیا نہیں، مندہ نہیں بولیا تو کون ہونا میری بیٹی نال بدتمیزی کرنے والا نہیں۔ میرے نبی نے اپنے داماد دی عزت دا خیال کیتا ہے، اپنی بیٹی دی بھی تربیت کی ہے۔ اللہ اکبر، توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ ایک مرتبہ میرے علی رضی اللہ تعالیٰ عنہ نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نو کہا، فاطمہ تو گھر دے کم کر کر کے تھک جانی ہے، چھوٹے چھوٹے بچے نے گھر دے اندر معاملات دے اندر تو تھک جانی ہے۔ سیدہ فاطمہ انج کرنا، تیرے ابو جی دے کول فلاں علاقے جو جڑے بندے غلام بن کے آئے نے، لونڈیاں بھی آئیاں تے غلام بھی آئے، تسی جا کے اپنے ابو جی نو کہو نا کہ انہاں وچوں کوئی لونڈی غلام تانوں ہی دے دیتا جائے، لہذا گھر دے کماں وچ تہاڈا ہاتھ بٹایا کرے گی لونڈی، باہروں پانی غلام لیا دے گا، کام ہو جان گے۔ تو اسی جڑا پریشان ہوندیاں جے فاطمہ میرے کو ویکھیا نہیں جاندا تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ چلیاں نے میرے پاک پیغمبر دے ول گئیاں، ویکھیا کو بندے میرے نبی دے کول بیٹھے نے۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نو اپنا جناب حال دسیا، اپنے آن دا مقصد بیان کیتا تے واپس آ گئیاں۔ سیدہ امی عائشہ نے میرے نبی نو دسیا، سونیا محبوبہ تہاڈی بیٹی آئی سی تے لونڈی غلام دا سوال کردی سی، جتھے لوکاں نو وੰਡدے پئے ہو اوتھے مینوں بھی کوئی غلام تے لونڈی دے دیو، میں قربان جاواں۔ میرے نبی جلدی دے نال سیدہ فاطمہ دے گھر گئے نے۔ سیدہ فاطمہ فرماندیاں سی بستر تے لیٹے ہوئے سی، حضرت علی بھی لیٹے نے، میں بھی اپنی چارپائی تے لیٹیاں، بچے کول نے۔ اللہ دے رسول ساڈے درمیان اندر آ کے بیٹھ کے اسی اٹھن لگے، آقا فرماندے نے لیٹ جاؤ لیٹ جاؤ۔ اللہ اکبر، میرے نبی نے درمیان اندر بیٹھ کے پوچھیا، میری بیٹی اج میرا پتر آیا سی مینوں ملن واسطے تے ملن تو بغیر آ گیا، فاطمہ گل کی ہے؟ ابو جی اے وے دیو میرے ہتھاں نوں، ابو جی چکی پیس پیس کے میرے ہتھاں تے چھالے بن گئے نے، ابو جی پانی لیا لیا کے میرے کندھے تے نشان بن گئے نے، ابو جی کام بڑا کرنا پیندا گھر دے اندر۔ اللہ اکبر، ابو جی میں آئی سی، مینوں پتہ لگا تواڈے کول کوئی غلام، تواڈے کول لونڈیاں آئیاں نے، کچھ مینوں بھی دے دیو، لہذا میں بھی انہاں تو کوئی کم لے لواں، میرا بھی ہاتھ بٹایا جائے۔ اللہ اکبر، او دنیا اندر تسی بڑے بڑے لیڈر ویکھے ہون گے، دنیا دے اندر تسی بڑے بڑے بادشاہ ویکھے ہون گے، اللہ دی قسم اج تے تیرے علاقے دا جڑا چیئرمین ہے نا، چیئرمین بعد چ بندا ہے، اپنے ڈیرے والی سڑک پہلے پکی کراندا ہے، اج جیدے کول عہدہ آ جائے نا وہ اپنے مفاد دا سوچدا ہے، واہ سونیا محبوبہ میں تیرے عدل تو صدقے جاواں۔ اللہ اکبر، اج دا بادشاہ زمانے دے اندر نظر نہیں آئے گا۔ میرے نبی فرماندے نے سیدہ فاطمہ غلام تے میں انہاں یتیماں چ ونڈ دتے نے جنہاں دے ماپے بدر اندر شہید ہوئے، میں انہاں اپنے غریباں امتیاں اندر ونڈ دتے نے، جنہاں کول جناب ہے کوئی نہیں سی کوئی، انہاں نوں ونڈ دتے نے۔ بیٹی غلام تے کوئی نہیں، ہن لونڈی تے کوئی نہیں، لہذا میں تینوں اگر تو کہے نا میں تینوں ایک وظیفہ دس دینا، ہائے ہائے ایسا بادشاہ میں کتھوں لے کے آواں جیڑا اپنی امت نو غلام ونڈے تے سکی دھی نو وظیفے دسدا پیا ہوے۔ اپنی بیٹی نو وظیفہ دس رہا، فرمایا فاطمہ میں تینوں وظیفہ دس دینا۔ اللہ اکبر، جی ابو جی دس دیو۔ فرمایا بیٹی سون تو پہلا انج کریا کر، جدوں تھک ہار کے بستر تے آ جائیں سون واسطے 33 بار سبحان اللہ پڑھو۔ میری ماں بہنوں یاد کر لو، اینو تسبیح فاطمہ بولیا جاندا ہے۔ فرمایا 33 مرتبہ سبحان اللہ پڑھیا کر، 33 مرتبہ الحمدللہ پڑھیا کر، اور 34 مرتبہ اللہ اکبر پڑھیا کر۔ جدوں تو پڑھ لویں گی اللہ راضی ہو جائے گا۔ اس وظیفے دی برکت دے نال اللہ تیری سارے دن دی تھکاوٹ دور کر چھڈے گا۔
سارے دل دی تھکاوٹ دور ہو جائے گی۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ نے یہ پھر معمول بنا لیا تے فوری فرما دیا نے اللہ سوڑیا اللہ اکبر فرمایا ابو جی میں اللہ تے بھی راضی اللہ دے رسول تے بھی راضی جویں تہاڈا حکم ہے ابو جی میں اونجی کراں گی۔ میرے نبی دی بیٹی نے نہیں آکھیا کی فائدہ مینوں تہاڈی بیٹی ہون دا، تسی میرے باپ ہو لوکاں نوں غلام ونڈو تے مینوں کوئی نہ دیو۔ نہیں میرے نبی دی گل نوں سمجھیا تے فالو کیتا ہے انج دی بیٹی تابعدار بنو، میری ماں بن ماں باپ دی انج دی بیٹی بن جا جویں دی سیدہ فاطمہ۔ میں تینوں حیا دیاں گلاں کی دساں اج سیدہ فاطمہ نال پیار تینوں بڑا ہے، اج سیدہ فاطمہ نال پیار مینوں بھی بڑا وے، پر اللہ دی قسم اتنی حیادار میں بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر۔ ایک دن حضرت نبی پاک علیہ السلام سیدہ فاطمہ دے گھر آئے نے، دروازہ کھٹکھٹایا سیدہ فاطمہ دا جی ابو جی فرمایا آ جاؤ ابو جی اندر لنگے آؤ تے جان دے ہو گھراں دے اندر بندہ کسے ویلے جناب دوپٹہ سر تو سرک جاندا وے، اللہ اکبر کپڑے جناب اگے پیچھے ہو جاندے نے۔ سیدہ فاطمہ دا جناب دوپٹہ سر کے آئے تے انج اللہ دے رسول داخل ہوئے۔ سیدہ فاطمہ کیا میرے ابو نے کوئی گل نہیں، اللہ اکبر دے پیچھے ایک نبینا صحابی میرے پاک پیغمبر دا حضرت عبداللہ ابن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ اکھاں تو نبی نے صحابی یہ بھی اندر داخل ہوئے تے سیدہ فاطمہ نے دوڑ لا دی تھی، جلدی دے پردے دے پیچھے جا کے چھپ گئیاں۔ آقا فرماندے نے فاطمہ کی ہوئے ابو جی تواڈے نال کوئی ہور بھی مرد آیا جڑا غیر محرم میرے واسطے؟ فرمایا فاطمہ باہر آ جائے تے اکھاں تو نبی نے نظر کوئی نہیں آتا، ہائے فاطمہ میں تیرے حیا تو صدقے جاواں۔ سیدہ فاطمہ فرما دے نے ابو جی ایدیاں تے اکھاں بند نے میریاں تے کھلیاں ہویاں نے، اے نہیں ویکھدا تے کی ہویا میں تے غیر محرم نو ویکھدی پیاں، میری غیرت گوارا نہیں کردی بھی غیر محرم موجود ہوے تے سیدہ فاطمہ دا دوپٹہ سر کے ہوئے نہیں حیادار۔ اج بازاراں دے اندر گندے فٹنگ والے کپڑے پا کے چلن والی کہندی ہے میں فاطمہ نال پیار کرنی ہاں، اج بازاراں دے اندر بے حیائی دے دندے کرن والی کہندی ہے میں سیدہ فاطمہ نال پیار کرنی۔ اللہ دی قسم میری فاطمہ حیادار، میری فاطمہ شرما والی، میری فاطمہ پردے کرنے والی۔ اللہ اکبر جنوں میری سیدہ فاطمہ نال پیار ہے وہ اپنی عزت دا دفاع کرنے والی ہوئے گی، وہ اپنی غیرت دا دفاع کرنے والی ہوئے گی۔ حضرات توجہ کرنا ذرا غور کرنا، سیدہ فاطمہ کسی ضرورت دے نال جدوں گھروں نکلدیاں سن سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ تے اپنے وجود تے اتنی بڑی چادر اوڑیا کردیاں اللہ اکبر کہ آپ دی جڑی چادر ہے وہ جسم نو تے ڈھک کے دیتی، مگر اینی لمبی ہوندی کہ زمین تے پیچھے کھسکدی جا رہی ہوندی، زمین نو صاف کردیاں جا رہی ہوندی۔ سیدہ فاطمہ دے قدماں دے نشان زمین تے لگ دے، وہ چادر پیراں دے نشان مٹا دے دی۔ صحابیات کہندیاں نے نی فاطمہ کی کرنی ہے؟ سیدہ فاطمہ اللہ اکبر ہے چادر جڑی تو لمبی لٹکائی اللہ تے آندے نے اللہ اکبر یدنین علیہن من جلابیبہن، اللہ فرماندے نے جسم نو ڈھک کے چلیا کرو۔ فاطمہ جسم نو ڈھکنا اللہ دے آکھے تو تے پیچھے ہی نہ کپڑا چھڈیا ہویا ہے تے جناب زمین صاف کردا آ رہا ہوندا ہے، فاطمہ کپڑا کٹ دے۔ سیدہ فاطمہ فرماندیاں نے اللہ دیو بندیو گل سنو تہاڈی گل ٹھیک ہے، اللہ تعالیٰ نے جسم نو ڈھکن دا حکم دیتا ہے، مگر میں نبی دی بیٹی ہاں، میری غیرت گوارا نہیں کردی، میرا حیا گوارا نہیں کردا، میں اتنا بھی پسند نہیں کردی کہ میں بازار وچوں لنگ کے آواں تے میرے قدماں دے نشان باقی بچ جان۔ کوئی بندہ لوکاں نو بلا کے آکھے لوگو اے جڑا پیر دا نشان لگیا ہویا ہے نبی دی بیٹی دے قدماں دا نشان ہے، میں اتنا بھی گوارا نہیں کردی کہ بھی کوئی بندہ میرے پیران دے نشان کسے نو وکھایا بھی نبی دی بیٹی دے پیران، میں نبی دی بیٹی ہوں۔ اللہ ایڈا حیا، اللہ فرماندے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اتنی حیادار میرے پاک پیغمبر دی لخت جگر، ایڈیاں شرما والی ایڈی سونی سیرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ حضرات محترم میرے نبی جدوں اللہ اکبر اپنی زندگی دے آخری ایام دے اندر میرے نبی بیمار ہو گئے، میرے نبی نے سیدہ صفیہ اپنی پھپھو نو بلایا اور
سیدہ فاطمہ نو بلایا. آقا فرماندے نہیں بیٹی فاطمہ ہے میری پھوپھو سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ. گل سن لو. اللہ اکبر. میں دنیا تو جان والا پتہ کوئی نہیں کدوں ساواں دا تمڑا ٹوٹ جائے. اج دنیا دا مال میرے کول چاہیدا جے میرے کول مال لے لو, جائیداداں چاہیدیاں میرے کول جائیداداں لے لو, مگر میں تانوں پیانا اے نہ سوچیا جے میں نبی دی پھوپھیاں میں نبی دی بیٹیاں تے اس وجہ کر کے نسبت دی وجہ کر کے مینوں بخش دیتا جائے گا. نہیں بیٹی فاطمہ عمل کر کے جنت لینی ہو, نہیں میری پھوپھی صفیہ عمل کر کے جنت لینی ہو. میرے نبی بیٹی نو وصیتاں فرما رہے نے. سیدہ فاطمہ رو رہی ہیں میرے نبی دا غم ویکھ کے. آئے میرے ابو دیاں پریشانیاں, آئے میرے ابو دے غم. تے آقا فرما دے فاطمہ چپ کر جا, آج تو بعد تیرے بابے نو کوئی غم نہیں آئے گا, کوئی دکھ نہیں آئے گا تیرے باپ نو. اللہ اکبر. سیدہ فاطمہ روئی جاندیاں نے. اللہ دے رسول نے سیدہ فاطمہ نو قریب بلایا. میرے نبی نے کوئی گل کیتی تے سیدہ فاطمہ ہور رون لگ پیاں. میرے نبی نے پھر قریب بلایا. سیدہ فاطمہ مسکران لگ گئیاں. امی عائشہ فرماندیاں نے میں فاطمہ نو پوچھیا گل کی سی. سیدہ فاطمہ فرماندیاں نے ابو جی نے مینوں قریب بلایا تے کہن لگے فاطمہ اج تیرا بابا تینوں جدائی دے جائے گا, اج تیرا بابا دنیا چھڑ کے چلا جائے گا. تے میں باپ دی جدائی دے غم وچ رون لگ پئی. پھر اللہ دے رسول نے مینوں قریب کیتا ہے. تے آقا فرماندے نے فاطمہ تو راضی نہیں ہے, اللہ نے تینوں جنت دیاں بیبییاں دی سرداری عطا کیتی ہے. نالے فاطمہ میرے پورے اہل بیت میرے گھرانے دے وچوں سب تو پہلے اللہ تیری تے میری ملاقات کرائے گا. اللہ اکبر. سیدہ فاطمہ فرما دیا میں مسکرا پئی. میرے پاک پیغمبر انتقال فرما گئے. انا للہ و انا الیہ راجعون. اور مسلمانہ توجہ کرنا, کتنا غم ہوئے گا سیدہ فاطمہ تے, کتنا دکھ ہوئے گا میرے نبی دی بیٹی تے جدوں بابا جدائی دے گئے. جان دیو میرے نبی جدوں وفات پائیے او میرے نبی جس اونٹنی تے سوار ہوندے سن, او اونٹنی مدینے چ چکر لا لا کے روندی سی تے آوازاں دیندی سی. کدی ابو بکر دے دروازے تے جاندی, میرا سوار ابو بکر یار نو ملن واسطے آیا ہوئے گا. کدی میرے عمر دے دروازے تے جاندی, کدی مسجد نبی دے سین اندر آندی, کدی میرے نبی دے حجرہ پاک دے سامنے امی عائشہ دے حجرے کول جاندی, میرا نبی نظر نہ آندا. چاند دن بھوکی پیاسی حضور دے صحابہ فرماندے نے اسی اونوں پانی پاندے, میرے نبی دی جدائی ایڈی سی او پانی نہیں سی پیندی. اسی اونوں چارہ پاندے او چارہ نہیں سی کھاندی. آخر چند دناں دے بعد کملی ہو کے میرے نبی دی ڈاچی ایک کھوہ دے اندر ڈگ پئی تے مر گئی. آئے اس جانور نو میرے نبی دے جان دا ایڈا غم سی تے سیدہ فاطمہ نو باپ دیاں جدائیاں کنج برداشت کیتیاں ہون گیاں. یار اس بیٹی دی گل کر رہے ہیں جی دے پرا بھی فوت ہو گئے, جی دا ابو بھی فوت ہو گئے, جدیاں پیڑاں بھی فوت ہو گئیاں نے. اللہ اکبر. میرے نبی تو بعد صرف 6 مہینے تک سیدہ فاطمہ زندہ رہیاں نے. اللہ اکبر. میرے نبی نو ان کر کے دفنا کے قبر مبارک لاہب دے اندر اتار کے میرے نبی دے یار باہر نکلے. حضرت انس آئے, حضرت بلال آئے. سیدہ فاطمہ ویکھ کے کہندیاں نے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتھے چھڈ آئے. وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتھے چھڈ آئے. اتنے پیارے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے. نبی دے یار رو کے کدھری نہیں بیٹی فاطمہ نی بہنا فاطمہ وسریا نہ ساڈے کوئی تے ورت گیاں تقدیراں, ہوش حواس نہ قائم رہ گئے تے بھول گیاں تدبیراں. سیدہ فاطمہ غم نہ صحابیات کہندیاں نے 6 مہینے زندہ رہیاں. اسی فاطمہ نو 6 مہینے کدی مسکراندا نہیں ویکھیا. ایڈی غمناک زندگی سیدہ فاطمہ دی ہو. اور اے جڑا روڑا پاندے نے باغ فدق والا میں مطالعہ کر رہا سی, لو جی حاکم مار لیا حضرت ابو بکر صدیق نے معاذ اللہ. نبی پاک علیہ السلام وفات پا گیا نا, سیدہ فاطمہ آئیاں سن حضرت ابو بکر صدیق کو بھی وہ باغ فدق دیاں جڑیاں چند خجوراں او اللہ دے رسول دی وراثت سی, میں انہاں دی بیٹیاں میرے بچے نے وہ سانوں دے دیتا جائے. حضرت ابو بکر صدیق نے فرمایا بیٹی فاطمہ مینوں انکار نہیں, مگر نبی پاک دا فرمان ہے بھی اللہ دے نبی دی جڑی وراثت ہوئے وہ پوری امت دی وراثت ہوندی.
تے نبی پاک دے فرمان دے خلاف اگر تسی کہندی ہو تے پھر مینوں کوئی انکار نہیں۔ اللہ دے رسول دا فرمان ہے، سیدہ فاطمہ نے گل سنی فوراً واپس نہیں گیا، پھر جنی دیر زندہ رہیاں ایک مرتبہ بھی سیدہ فاطمہ نے اس باغ دا دوبارہ مطالبہ نہیں حضرت ابوبکر صدیق کو کی۔ اور میں پڑھ رہا سی یہ تے آندے نا جی ساری زندگی بلایا ہی نہیں، پیچھے نماز نہیں پڑھی، تعلق نہیں رکھیا۔ انہوں پتہ ہے میں پڑھ رہا سی حضرت ابوبکر صدیق نماز پڑھن آندے مسجد دے وچ اونی دیر گھر نہیں سی جاندے جنی دیر سیدہ فاطمہ دی تیمارداری نہیں سی کر لی۔ حضرت عمر تیمارداری کرنے واسطے جاندے سے، اور جان دے ہو سیدہ فاطمہ جنی دیر تک بیمار رہیاں نے 6 مہینے اور بیماری دے اندر آپ نے گزارے نے، سیدہ اسماء بنت امیس رضی اللہ تعالی حضرت ابوبکر صدیق دی بیوی سی جڑی سیدہ فاطمہ دا خیال رکھ دی سی، آپ دی تیمارداری آپ دے معاملات نو سنبھالیا کر دی سی۔ اور سیدہ فاطمہ نے ابوبکر صدیق دی بیوی نو کہا سی کہ میں دنیا تو جان والیاں میرے بچیاں دا خیال رکھی، میں دنیا تو جان والیاں میں ایڈی حیا والیاں زندگی چ میں کسی غیر محرم دی نظر اپنے وجود تے نہیں پین دیتی، تے میرا دل کردا ہے اسماء میں دنیا تو جاواں تے میرے کفن تے بھی غیر محرم دی نظر نہ پوے۔ یہ سیدہ اسماء بنت امیس میرے ابو بکر صدیق دی بیوی سی، جنہیں آکھیا سی میں ویکھیا ایک علاقے چ انج دی 4 پائی بنی سی، وہ اتوں گول سی کہ میت نہیں سی نظر آندی، فاطمہ میرا وعدہ ہے تیرے نال میں تیرے واسطے وہ 4 پائی تیار کر دیا۔ سیدہ فاطمہ دنیا تو وفات پا گئیاں، میرے علی رضی اللہ حضرت ابو بکر صدیق سارے جنازے اندر شامل ہیں۔ بہت ساری روایات تاریخی ایسیاں نے جنہ چاہیے آندہ ہے کہ جنازہ ہی حضرت ابو بکر صدیق نے پڑھایا، اور کچھ ایسیاں بھی نے جنہیں چاہتا ہے حضرت علی رضی اللہ عنہ پڑھا۔ ہر انہاں کوئی اختلاف نہیں سی، لڑائیاں جھگڑے نہیں سن انہاں دے اندر۔ اور مینوں دسو 4-5 کھجوراں دے بوٹے واسطے میری سیدہ فاطمہ نے اس صحابی نال مخالفت کرنی سی جدوں مکے چ سارے لوگ میرے نبی نو معاذ اللہ جھوٹا کہندے سن تے جیڑا میرے نبی نو سچا کہندا سی سیدہ فاطمہ اون دے نال ناراض ہونا سی، جیڑی نے 9 سال دی اپنی بیٹی نبی دے نکاح وچ دے دتی سی سیدہ فاطمہ نے او دے نال ناراض ہونا سی، جدے بارے نبی پاک فرماندے سی میں سارے دے احسان دنیا تے اتار دیتے نے، ابو بکر دے احسان باقی نے، سیدہ فاطمہ او دے نال ناراض ہونا سی۔ ابو بکر صدیق نے معاذ اللہ اس بیٹی نال زیادتی کرنی سی جدے بارے محبوب نے فرمایا سی فاطمہ تو بضعۃ منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، جس نے میری بیٹی فاطمہ نو ستایا انہیں میں محمد نو ستایا۔ ابو بکر کیویں انہاں نو پریشان کر دے، یہ جھوٹیاں گلاں نے، انہاں گلاں وچ نہ آیا کرو۔ سیدہ فاطمہ بڑی شان والیاں، میں ایکو ہی گل کراں گا، خدا را سیدہ فاطمہ دی سیرت اپناؤ، اپنیاں بچیاں بیٹیاں بہناں نو سیدہ فاطمہ دی سیرت پڑھاؤ۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنوں دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔